حضور میں آدھا پیاموں اللہ یونو اپنا بناونا کیسی گل ہے بندہ کلام پڑھدا پہ ہوئے تے مڑ کلام دا خالق وچ آ جائے دوسرے ٹائم کیسی بات اللہ یونو اپنا بناونا او جیڑا خوبدار اصحاب دا جیڑا خوبدار اصحاب دا پھر پڑھنا شیر آجی اسا دینا یونو کو سردہ جامیں جس جس منیا صدیق نو امامیں اتھے میرے مولا پرماوڑا او جیڑا خوبدار اصحاب دا او میں آدھا پیاموں نبی پاک صدیق دا لقب دیتا ہے گل کوئی جھٹ لائے گل جڑ دی نہیں ہووے یار تے یار دی بیٹی دا دل یار ڈکھے گل جڑ دی نہیں حسنین دی ماں دیا ترکیاں تے او ڈاکے پائے گل جڑ دی نہیں کوئی پاک بطول تو دکھ دے وے تے نبی کول سمائے گل جڑ دے نہیں اللہ یونو اپنا بڑا بڑا او جیڑا غبدار اصحاب دا جیڑا غبدار اصحاب دا جیڑا غبدار اصحاب دا اللہ دی حمد بیان کیتی حضور علیہ السلام دے سیرے گئے حضور دے اصحاب دی شان بیان کیتی آخری دو اشعار نے وہ میں پاک بی بی دی شان ہے پڑھنا چاہنا تے تساں دل نہ سننا اور اے جڑی سبحان اللہ دی ذات برابر رکھے ہیں مدنی سے رتبے جنان دے دسدا قرآن رتبے جنان دے دسدا قرآن مڑ میں کیا سناواں زہرا دی شان رتبے جنان دے دسدا قرآن مڑ میں کیا سناواں زہرا دی شان میں کیا سناواں زہرا دی شان میں کیا سناواں زہرا دی شان رتبے جنان دے دسدا قرآن میں کیا سناواں زہرا دی شان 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 شیر سناواں چاہنا بھائی انہاں دی مرضی رب دیو مرضی اے جبریل ایندے بچیاں دا در مہربانی مہربانی انہاں دی مرضی رب دیو مرضی اے جبریل ایندے بچیاں دا در جبریل ایندے بچیاں دا در سر تاج یسدا کل ایمان مڑ میں کیا سناواں آخری شیر اور راضی رہنا
سارا زمانہ ظفر ہے سوالی بچڑے نے دے جنتاں دے وال سارا زمانہ ظفر ہے سوالی اے بچڑے نے دے جنتاں دے والے بچڑے نے دے جنتاں دے والے زہرا دا صدقہ کھاندا جانے مڑ میں کیا سناواں زہرا دی شان میں کیا ٹھیک میں کیا سناواں زہرا دی شان اچھا پہاڑ تو بڑا شیر ہے دل کردہ بندہ دارائن وار دے شیر آخری پڑھنا پیا میں دل جگہ دینی ہے سن لو اے لوگو بولے رسولے عزتاں دے لائق زہرا بتو نہیں یہ نہیں یار یک زبان ہو کیا کو سبحان اللہ آخری شیر ہے سن لو اے لوگو بولے رسولے عزتاں دے لائق زہرا بطولے عزتاں دے لائق زہرا بطولے اگلی گل رب دی قسم میں محمد دی جانے آئے ہائے ہائے رب دی قسم میں محمد دی جانے مڑ میں کیا سناواں زہرا دی شان زہرا دی شان